شیشہ دل دا صاف نہیں ہونا، او کسے شیشہ گر دے باجھوں۔ عشق دی منزل طے نہیں ہونی، کسے دیدہ ور دے باجھوں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں سکندر کنگرا، سکندر گلزار، ضلع شیخوپورہ، تحصیل صفدرآباد، پنڈ مومن کنگریاں والا۔ تقریباً 4 توں 5 ماہ بعد اماں جی نال ملاقات نہیں سی ہو رہی، تے بڑی ریکویسٹ کر کے خصوصی انہاں دی شفقت، انہاں دا سانوں ٹائم دتا ہے۔ اور جیہڑی پہلے اسی ویڈیو چاڑھدے رہے، او ساڈے کول آلریڈی ریکارڈ سن، تاکہ تہاڈا اور ساڈا لنک نہ ٹوٹے۔ اور اج 5 منٹ بعد اماں جی کول ٹائم لیا خصوصی۔ تے بڑے میرے دوستاں، میرے بھائیاں، اماں نال محبت کرن والیاں نے کمنٹ وی کیتے نے، رابطہ وی کیتا ہے، اور خصوصی اماں دی شفقت ہے کہ انہاں سانوں ٹائم دتا ہے۔ اور اج انشاءاللہ تعالیٰ رمضان دی آمد آمد تے خصوصی تو ہدیہ نعت یا پنجابی اشعار اماں جی تہاڈے گوش گزار کرن گے۔ اور خاص کر کے یقین کر جو میرا رب جاندا ہے، مینوں نہیں پتا، میری اک فیملی یو کے توں، او ساڈے نال ناراض ہے، پتا نہیں کس غلط فہمی دا شکار ہوئے نے یا کی وجہ بنی ہے، سانوں تاں حاشا للہ نہیں پتا۔ اگر کوئی ساڈے لئی، اس دی معذرت کرنے آں۔ اور اج سپیشل جیہڑے ہے نا ہدیہ نعت رمضان توں پہلے، ایہہ یو کے the family واسطے ڈیڈیکیٹ کیتی جا رہی ہے۔ او آہندے نا، بس زندگی ہس کے گزارنی چاہیدی ہے، زندگی ہس کے گزارنی چاہیدی ہے۔ تہانوں کی پتا کہ باقی کنی ہے۔ ذکر اللہ دے پاک کلام اندر، او کملی والے دی کملی دی جھمدا اے۔ ذکر اللہ دے پاک کلام اندر، کملی والے دی کملی دی جھمدا اے۔ رتبہ شان حضور دا ویکھ کے تے عقل ہوش داناواں دا گھمدا اے۔ تے زخم جیہڑا ہووے ہووے ٹھیک ہوندا، او مٹی جس دا مدینے دی چمدا اے۔ زخم جیہڑا ہووے ہووے ٹھیک ہوندا، او مٹی جس دا مدینے دی چمدا اے۔ روز طاہر فقیراں دے نال رل کے جبرائیل مدینے وچ گھمدا اے۔ روز طاہر فقیراں دے نال رل کے جبرائیل مدینے وچ گھمدا اے۔ تے شیشہ دل دا صاف نہیں ہونا، کسے شیشہ گر دے باجھوں۔ شیشہ دل دا صاف نہیں ہونا، او کسے شیشہ گر دے باجھوں۔ عشق دی منزل طے نہیں ہونی، کسے دیدہ ور دے باجھوں۔ تے لاالٰہ دی رمز نہیں لبھنی، کسے ذات فقر دے باجھوں۔ لاالٰہ دی رمز نہیں لبھنی، او کسے ذات فقر دے باجھوں۔ طاہر شاہ یار دی دید نہیں ہونی، کسے اہل نظر دے باجھوں۔ طاہر شاہ یار دی دید نہیں ہونی، کسے اہل نظر دے باجھوں۔ کئی واری مر مر کے ڈٹھا، 100 واری بچے طوفانوں۔ کئی واری مر مر کے ڈٹھا، 100 واری بچے طوفانوں۔ کوئی نہیں سمجھیا دکھڑے دل دے، نہ پچھیا کسے زبانوں۔ اودوں پیار کرے گی دنیا، او جدوں ٹر گئے اس جہانوں۔ اودوں پیار کرے گی دنیا، جدوں ٹر گئے اس جہانوں۔ طاہر فیر نہ واپس آؤنا، جیہڑا نکلیا تیر کمانوں۔ طاہر فیر نہ واپس آؤنا، جیہڑا نکلیا تیر کمانوں۔ تے کر کر چلے تے پڑھ پڑھ تسبیح، ساری عمر گزاری۔ کر کر چلے تے پڑھ پڑھ تسبیح، او ساری عمر گزاری۔ کئی تویت کرا کے ویکھے، نہ دل دی گئی اے بیماری۔ سارے ورد وظیفے کیتے، کوئی تیر نہ لگا کاری۔ کئی تویت کرا کے ویکھے، نہ تیر نہ لگا کاری۔ طاہر شاہ مڑ ایس بازاراں، لا نال قلندر یاری۔ طاہر شاہ مڑ ایس بازاراں، لا نال قلندر یاری۔ تاں مدت پچھوں ماہی ملیا، رہی عقل نہ ہوش ٹکانے۔ مدت پچھوں ماہی ملیا، رہی عقل نہ ہوش ٹکانے۔ جاگ پئے سب درد دلے دے، ہوئے تازہ زخم پرانے۔ آئی فیر بہار چمن وچ، مڑ وسے نین نمانے۔ طاہر شاہ جان لباں توں پرتی، جدوں ڈٹھا یار سرانے۔ طاہر شاہ جان لباں توں پرتی، جدوں ڈٹھا یار سرانے۔ تے جی چاہندا ہن ایس جہانوں کتے جھگی دور بناواں۔ جی چاہندا ہے ہن ایس جہانوں کتے جھگی دور بناواں، جتھے نہ کوئی آوے نہ جاوے، نہ پئے کسے دا پرچھاواں۔ لا کے سارے گلوں گلاویں، او گل عشق دی مالا پاواں۔ لا کے سارے گلوں گلاویں، او گل عشق دی مالا پاواں۔ شاید ایسے حیلے طاہر میں رسیا نبی مناواں۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ صدقے توں قربان اماں جی دی آواز۔ اور چاہن والیو، رمضان آ رہیا ہے، لائک کرنا، سبسکرائب کرنا نہ بھلنا، تے اماں نوں داد سپورٹ ضرور دینا۔ او سیانے آہندے نا بئی وڈا بھائی تے بنن واسطے یا گھر دا سربراہ بنن واسطے اپنیاں خوشیاں مارنیاں پوندیاں نیں۔ میرے پیارے پاکستانو، ایہدے نال ہی ہسدے رہو، وسدے رہو تے پاکستان زندہ باد۔